تیرے پیارے نال کہ گل مخت گل ختم کر لگیا تہاڈی ہن محبت صرف ویکھنی ہے اینج میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ کہندے نے جبریل جڑا پیارا لگے ہاتھ تو پھڑ کے مصلی تے کھڑیاں کر دے اور جبریل امین سارے زمین آسمان نبیاں ول ویکھ کے تے کی کہندا ہے کہ جبریل میں لیندے چڑھ دے ڈھونڈیا جگ ترتیلا محمد جیا نہ مان جنیا نہ ہاشم جیا قبیلہ تے کس فیصلے تے پہنچیا اللہ کہندے نے جبریل میرا سونے نو ہاتھ تو پھڑ کے تے مصلی تے کھڑیاں کر دے تے اعلان کر دے اور جتھے ہووے آقا ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا مصلی تے کوئی اب میں برملا کہہ کے جانا چاہنا وا ڈنکے دی چوٹ کہنا چاہنا وا اور جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ تے ابراہیم تے یونس تے یوسف تے ایوب تے یعقوب اور کسے نبی نو جرت نہیں میرے آقا تے ہوندیاں مصلی تے کھڑا ہو جائے کعبہ تے رب دی قسم ہے جتھے نبی مصلی تے نہیں کھلو سکدے میرے آقا تے ہوندیاں کوئی امام بھی مصلی تے کھلو سکدا نہیں کھلو سکدا اور جتھے ہووے آقا ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا اور جتھے رات معراج سرکار پہنچی ستاں فل کتھے لکھے ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله